الحمد لله الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعده أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أفرأيت من اتخذ إلهه هواه وأضله الله على علم وختم على سمعه وقلبه وجعل على بصره غشاوة فمن يهديه من بعد الله أفلا تذكرون مڑ مڑ کے دھونے ہتھانوں کدی من بھی اپنا دھو لیا کر انہیں ہاسے عابد چنگے نہیں کہ کدی کلیاں بیٹھ کے رو لیا کر صلہ رحمی بیج ہے نیکیاں دا اے بیج کدی تو بولیا کر مطلب ہووے تے ہو لینے کدی بن مطلب بھی ہو لیا کر اس وقت پوری دنیا تے جتنے بھی لوگ موجود نے ہر بندہ دو طرح کی کوشش کر رہا ہے۔ بعض لوگ کوشش کر رہے ہیں کہ انہاں دیاں ضرورتاں پوریاں ہو جان اور بعض لوگ کوشش کر رہے ہیں کہ انہاں دیاں خواہشاں پوریاں ہو جان۔ دوویں بندے گھروں نکل دینے ضرورت نو پورا کرن والا بھی اور خواہشات نو پورا کرن والا بھی، ضروریات دی تکمیل واسطے نکلن والا بندہ شام نو کامیاب ہو کے لوٹ دے اور خواہشات دی تکمیل واسطے نکلن والا بندہ شام نو ناکام لوٹ دے۔ کیونکہ ضرورت مند بندے دا ارادہ ہوندا ہے میرے بچیاں دی دار روٹی لب جائے، شام دے کھانے دانے دا بست بند ہو جائے، کو دو چار آنے ود لب جائے، او ای نظریے دے تحت نکل دائے تے اینا کچھ انہوں لب بھی جاندہ ہے تے او شام واپس لوٹ دائے تے ایک ہی دائے چلو بہتا نہیں تے تھوڑا تے ہوئی گیا ہے اللہ دا شکر ہے۔ تے جڑا بندہ خواہشات دی تکمیل واسطے نکلیا ہوتا ہے وہ شام تک اپنی خواہشاں پوریاں کرتا ہے، اے بھی کر لئی او بھی کر لئی اے بھی حاصل کر لیا او بھی کر لیا، شام مک جاندی تے خواہشاں نہیں مک دیاں تے پھر ایک کہندہ واپس لوٹ دا یار آ رہ گئی کیتے اے بھی ہو جاندی نہ تے کیا بات سی۔ یعنی ضروریات والا کامیاب لوٹیا تے خواہشات والا ناکام لوٹیا۔
اور یاد رکھو اے دنیا ضروریات دی تکمیل دی جا ہے، خواہشات دی تکمیل دی جا نہیں ہے، کیونکہ خواہشاں جڑیاں نے نا انہاں دی تکمیل دی جگہ جنت ہے، لہم فیہا ما یشاؤون، تم جو چاہو گے تمہیں دیا جائے گا۔ بندے دا دل کرے گا لال رتا سیب ہوئے تے مٹھا ہوئے تے کٹیا ہوئے تے سامنے میرے ہوئے تے میں کھا لواں، ہجے سوچ دا ہی پیا ہوئے گا کہ سیب کٹیج کے پلیٹ تے رکھیج کے بندے دے سامنے آ جائے گا۔ اوتھے ایتھے نہیں، ایتھے صرف ضرورتاں پوریاں ہونا، جڑا ایتھے خواہشات دی تکمیل دے مگر پہ گیا وہ ناکام ہو گیا۔ کہندے نے کسے بادشاہ دا نا ایک کوئی پتر سی تے انہیں اپنے ملازمین نو پابند کیتا سی بھی میرے پتر دی ہر خواہش پوری کرو، جو آکھے پورا کرو۔ ایک دنوں کہنے لگا مینوں ہاتھی لے آکے دیو، انہاں لے آ دیتا، پھر کہندہ مینوں ایک مٹی دا مٹکا لے آکے دیو، انہاں بھی لے آ دیتا، پھر کہندہ اس ہاتھی نو اس مٹی دے مٹکے دے ویچ داخل کر کے دیو، اے ہون خواہش دی کون پوری کرے؟ سارے ملازمین سر پھڑ کے بہ گئے، بادشاہ نو جا کے کہنے لگے جی اے تو اڈے پتر دی خواہش ہے، ساڑھے کڑو تے ہوئی نہیں تے تسی کر لو۔ تے بادشاہ بھی سر سٹ کے بہ گیا، کہندہ اے میں بھی نہیں کر سکدا۔ ایتھوں پھر مثال چل پئی کہ ضرورتاں عام بندے دیاں بھی پوریاں ہو جاندیاں نے تے خواہشاں بادشاہاں دیاں بھی پوریاں ہو سکدیاں نہیں۔ دنائی اور عقل مندو بندہ ہے جڑا صرف ضرورتاں پوریاں کرے۔ یہی وجہ ہے کہ اللہ سبحانہ وتعالی نے اپنی پاک کتاب قرآن کریم میں خواہشات کی تردید فرمائی اور مجھے اور آپ کو درس دیا کہ صرف ضروریات کو پورا کرو۔ کی فرمایا سنی اللہ دا قرآن، میرے گردسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک دے نادر ہون والا اللہ دا قرآن بیان کردہ ہے۔ فرمایا آرائیت من اتخذ الہہ ہواہ افانت تکون علیہ وکیلا۔ فرمایا ہے میرے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم جی، کیا کدی تسی اس بندے دی حالت تے غور کیتا ہے جس بندے نے خواہشات نو اپنا رب بنا لیا ہے، جس بندے نے خواہشات نو اپنا الہ تے معبود بنا لیا ہے، انہوں کوئی غرض نہیں اللہ کی کہندہ ہے، انہوں کوئی غرض نہیں اللہ دا رسول کی چاندہ ہے، انہوں کوئی غرض نہیں رب دا قرآن کی تقاضا کردہ ہے، بس انہوں غرض دے وے کہ میرا دل کی تقاضا کردہ ہے، جو دل وچ آوے وہ کر لواں، جڑی لڑکی پسند آوے انہوں حاصل کر لواں، جڑی فلم دیکھنو دل کرے وہ فلم دیکھ لواں، جتھے ڈاکہ مارنو دل کرے ڈاکہ مار لواں، من وجدہ بجاواں اپنے من دی پیر بھی کراں،
فرمایا آوارا ایتا من اتخذا الہہ ہواہ افا انت تکون علیہ وکیلا محبوبہ انج دے بندے دی گارنٹی تسی بھی نہیں دے سکدے انج دے بندے دی ضمانت تسی بھی نہیں دے سکدے ایدہ کوئی پتہ نہیں کدھر نو ڈر جائے ایدہ کوئی پتہ نہیں کیڑے ویلے کافر ہو جائے ایدہ کوئی پتہ نہیں کدوں اپنا ایمان بیچ دے وے ایدہ کوئی پتہ نہیں پیسیاں دی خاطر امام دا سودا کر لوے دولت دی خاطر امام دا سودا کر لوے اللہ اللہ میں قربان جاواں لاہوریو میں تے تو اپنے گریبان اندر نظر پا کے سوچئے کتے ساڈا حال بھی اجدا تے نہیں ہویا پھردا کتے اسی بھی اپنے دل دیاں خواہشاں پوریاں کرم دے مگر تے نہیں لگے ہوئے اللہ اللہ میں قربان جاواں دوسرا مقام اللہ دے قرآن دا سورہ صاد پڑھئے فرمایا اللہ پاک نے یا داود انا جعلناک خلیفتاً فی الارض فحکم بین الناس بالحق ولا تتبع الہوا فیضلک عن سبیل اللہ فرمایا ہے ساڈے داود پیغمبر عزیزانو وقت دا خلیفہ بنایا ہے وقت دا بادشاہ بنایا ہے فحکم بین الناس لوگاں دے درمیان فیصلہ عدل نل کرنا ہے انصاف نل کرنا ہے تے میرٹ دے کرنا ہے ولا تتبع الہوا اے ساڈے داود پیغمبر خواہشات دے مگر نہیں لگنا خواہشات دی تکمیل دا سفر نہیں کرنا ایتھے بندہ جدو لکھ پتی ہو جاندا ہے نا اودو کہندا ہے پلے پیسہ نہ ہووے تے پھر بندہ چرک دا چنگا لگدا ہے ہن تے میرے کول پیسہ آ گیا ہے ہن تے میں مجرے بھی ویکھاں گا ہن تے میں کنجریاں دے ڈانس بھی کراواں گا ہن تے میں بڑیاں بڑیاں لیموزیناں بھی خریداں گا ہن تے میں ان پا دیاں گا ہن تے میں موجاں لٹ لواں گا اللہ پاک نے وقت دے بادشاہ نو اللہ پاک نے وقت دے حاکم نو اللہ پاک نے وقت دے پرائم منسٹر نو کیا ہے فلا تتبع الہوا وقت کا بادشاہ بھی ہو تو وہ بھی خواہشات کی تکمیل کا سفر نہ کرے جدوں وقت دا بادشاہ لیموزینہ تے چھوٹے گا او دو زمین تے ٹرن والے ہو بندے جنہ دے پیرا چپان جتیاں کوئی نہیں او لیموزینہ انہ دے سینیاں تو لگ کے جان گیاں جدوں وقت دا بادشاہ اپنے ٹیبل تے پجا پجا کھانے دیاں ڈشاں رکھ کے بہ گا او دو غریب دے بچے دیاں ہائیں نکل جان گیاں او دو غریب دے بچے دیاں ٹائیں نکل جان گیاں تاں فرمایا ہے وَلَا تَتَّبِعِ الْهَوَىٰ بادشاہ بھی ہوو تے خواہشات دی تکمیل دا سفر نہ کرو فرمایا وَلَا تَتَّبِعِ الْهَوَىٰ فَيُضِلَّكَ عَنْ سَبِيلِ اللَّهِ جڑا بندہ خواہشات دے مگر ٹردا ہے وہ سدھے رستے تو گمراہ ہو جاندہ ہے وہ شارائے جنت تو بڑک جاندہ ہے وہ صراط مستقیم تو ہٹ جاندہ ہے حضرت امام قرطبی رحمت اللہ علیہ اپنی کتاب تذکرہ دے اندر فرما دینے مصر دا ایک نوجوان ہے سونا بڑا خوبصورت بڑا سیرت بھی سونی صورت بھی سونی تے آواز بھی سونی بڑی پیاری آواز ہے سونی آواز نال اذان کہندہ ہے کئی سال گزر گئے انہوں اذان کہندے ہیں لوگ چپ کر جاندے نے لوگ رک جاندے نے لوگ کم چھڑ کے اُدھی آواز تے اذان سن دے نے ایڈی سونی آواز نال اذان کہن والا پرانا دور ہے سپیکر کوئی نہیں مسجد جامعہ مسجد تک چبوترا بنیا اونچا اُدھی تے کھلو جاندہ ہے اذان کہندہ ہے ایک دن اذان کہندہ
لگا پیا ہے نال مسجد دے گوانڈے کے سائیاں دا کھارے انہاں دی بچی پیار سین اندر بیٹھی ہوئی ہے نا او دے تے نظر پہ گئی ہے ویکھدیاں نال دوشیزہ دے حسن دا اسیر ہو گیا ہے او دے حسن دا غلام بن گیا ہے اذان مکمل کردا ہے انہاں دے گھر چلا جاندا ہے دروازہ کھٹکھٹاندا ہے کہندا میں تہاڈی بیٹی نال نکاح کرنا چاہنا میں شادی کرنا چاہنا وہ کہتے نے تے ناممکن ہے تو مسلمان ہے اسیں عیسائی ہاں تیرا تے ساڈا مذہب نہیں رلدا تیرا تے ساڈا منہج نہیں رلدا اس واسطے ناممکن بات ہے اللہ ہاں ایک رستہ ہے وے اگر تو اسلام چھڑ دے میں اسی تانوں اپنی بیٹی دا نکاح دے سکنے ہاں تے کہندا آ لو پھڑو اسلام چھڑ دیتا اے میں ایمان چھڑ دیتا اے میں قرآن چھڑ دیتا آج تو بعد میں عیسائیاں آج تو بعد میں مسلمان کوئی نہیں انہاں کہا ٹھیک ہے فلاں دن اسی تینوں اپنی بیٹی دا نکاح دے دیاں گے پجیا پھر دے خوش ہوندا پھر دے تمالا پاندا پھر دے موجاں لٹدا پھر دے مینوں میرے دل دی تمنا ملن والی ہے میں اپنے دل دی مراد پوری کرن والا وا میں کامیاب ہون والا وا حضرت امام قرطبی رحمہ اللہ فرما دین کسے کام دی گرد نل مقام دی چھت تے چڑھیا ہے پاؤں پھسلیا زمین تے گریا منکا ٹوٹ گیا جان نکل گئی ہے ایمان بھی گیا قرآن بھی گیا کئیاں سالہ دیاں دانا بھی گئیاں کئیاں سالہ دیاں نمازاں بھی گئیاں نہ ادھر کے رہے نہ ادھر کے ہی ہم نہ خدا ہی ملا نہ وصال صنم نہ خدا ہی ملا نہ وصال صنم فرمایا فرائیت من اتخذ الہہ ہواہ وَأَضَلَّهُ اللَّهُ عَلَىٰ عِلْمٍ وَخَتَمَ عَلَىٰ سَمْعِهِ وَقَلْبِهِ وَجَعَلَ عَلَىٰ بَصَرِهِ غِشَاوَةً فَمَن يَهْدِيهِ مِن بَعْدِ اللَّهِ أَفَلَا تَذَكَّرُونَ کہتے حسیتے نہیں جی کر دے پہ اگر اسیں جی کر دے پیاں تے پھر خیال کرو انج دے بندے دا کوئی دین نہیں کوئی ایمان نہیں کوئی شریعت نہیں کوئی پتہ نہیں کدھر نو ٹر جائے قرآن کہندا وَأَضَلَّهُ اللَّهُ عَلَىٰ عِلْمٍ اللہ کے کاغذوں میں اللہ رب العزت کے علم کے مطابق وہ شخص گمراہ ہو چکا ہے جس شخص نے خواہشات کو اپنا معبود بنا رکھا ہے ضروری نہیں کہ بندہ کرشن کے بت کے سامنے جھکے ضروری نہیں کہ بندہ گرو گھنٹال کے سامنے سجدہ کرے ضروری نہیں کہ بندہ کالی دیوی اور لال دیوی کی مورتی کے سامنے جھکے ضروری نہیں کہ بندہ قبر اور آستانے پر جھکے حضرات محترم کچھ ایسے مشرک بھی ہیں جنہوں نے اپنے سینے میں بت پال رکھا ہے ایتھے مورتی بائی ہوئی ایتھے مورتی دی پوجا کر دینے اور مور لگ گئی دلاں تے پردے پہ گئے اکھاں تے کان بند ہو گئے قرآن سن دائی نہیں حدیث جنی مرضی سنائی جو اثر ہی نہیں ہوتا جنہ مرضی تی دے تی پارے رمضان سن جاندے نے پرواہی کوئی نہیں اصل وچ گل لے وے ایتھوں جتھوں گل بننی اوتھے تے بت پالیا ہوا ہے اللہ اللہ توجہ کرنا قدرات تیزی وقار غور کر دے جانا درا میں جنہ باتاں دا ذکر بیا کرنا درا محبت نال ویر جی کدی بھی خواہشات دی تکمیل دا سفر نہ کرو ہاں بریاں خواہشاں کرنیاں ہی نہیں چاہیدیاں تے چنگیاں خواہشاں کرنیاں چاہیدیاں نے پر چنگیاں خواہشاں دی تکمیل اللہ دے سپرد کر دینی چاہیدیے یا اللہ میرا دل کردہ ہے میں اس سال عمرہ کریا ہوں
کرنی چاہیے. یا اللہ میرا دل کردا ہے اے جڑا رمضان ہے میں رمضان اندر تیرا گھر ویکھاواں. کیڈا سونا اللہ پاک دا دوبارہ تے جنوں سارا جگ ویکھدا ہے. ساڈا او دے بینا ہوندا نہیں گزارا تے جنوں سارا جگ ویکھدا ہے. دوروں دوروں چل کے تے لوگ بڑے آئے نے اللہ دیاں رحمتاں نے کیتے ہوئے سائے نے. اللہ سانوں بھی بخا دے دوبارہ تے جنوں سارا جگ ویکھدا ہے. اللہ اللہ میں قربان جاواں. اللہ میں حج کرنا ہے کرانا تو ہے کرانا اے نہیں طریقہ. سارا سال یتیمہ دا مال کھاؤ سارا سال مسکینہ دا حق کھاؤ تے سارا سال زکات دے پیسے لٹ کے کوٹھیاں پاؤ سارا سال لوکاں دیاں زمیناں تے قبضے کرو تے جناب رمضان اندر عمرہ کر آؤ تے حج تے دن اندر حج کر آؤ تے آکھو ہن مینوں ناتا توتا ہو گیا ماں. انج گلاں نہیں بندیاں انج گلاں نہیں بندیاں. کھو کے کھایا رج نہیں ہوندا ننگا پنڈا کج نہیں ہوندا. ٹھکی مار کے حج نو جائیے پینڈا ہوندا ہے حج حج نہیں ہوندا. خواہشاں کرنیاں چاہیدیاں نے پر تکمیل اللہ تے سٹ دینی چاہیے. اللہ اللہ میں قربان جاواں. جڑا بندہ ایتھے تکمیل دا بوجھ اپنے سر تے لددا ہے او قیامت والے دن بڑا اوکھا ہوئے گا. اونوں ایک ایک خواہش دا حساب دینا پے گا. ہاں بھئی اے پوری کیتی ہو تے کیویں کیتی ہو اے کم کیتا ہی تے کیویں کیتا. یہ بالکل انجی ہے. اے تو جدوں بندے عمرے تے جاندے نا یا حج تے جاندے کئی بندے حج تے عمرہ کرن تو بعد نا پھر خواہشاں دا بوجھ لدن لگ پیندے نے. میری بیگم نے آکھیا سی میرے لیے عربی برقع لے کے آنا چلو بھی لے. میرے بچیاں آکھیا سی ساڈے لیے کو بن داؤد چو کھلونے لینے وہ بھی لے. میرے گوانڈیاں آکھیا سی اے فلانی شے لینی وہ بھی لے. پیسے مک گئے مغروں مگواندا ہے تے 4-5 بریف کیس پر لینے تے ہن جناب جا رہا ہے ایئرپورٹ تے پہنچیا. انہاں ویکھیا انہاں وی تیرا تے بھاری بڑا زیادہ ہے تو تے خاشاب دے ٹرنک بھرے پے نے تو تے خاشاب دے بریف کیس پڑے نے. ایک سر تے چکیا ہے ایک موڈیاں تے چکیا ہے ایک مگر لایا ہے. تو جناب حاجی نہیں تو تے کولی بنیا پھرنا ہے بنیا کی پھرنا ہے. یہ تیرا بھار زیادہ ہے اینا علاؤ نہیں. ترلے کردہ ادھر یار میرا نا میرا بیگ نو آ دیو تے کدی انہاں نو کہندا جی تھوڑے جے ریاض رشوت لے لو کوئی تھوڑی جی رشوت لے لو. مینوں کڈا اوکھا ہوندا پیا کڈا اوکھا ہوندا پیا. کیوں خاشات دے ٹاچی کیس بھری بیٹھا ہے. ایک پاسے دوجا ہے وہ حج تے گیا ہے عمرے تے گیا ہے انہیں حج کیتا ہے عمرہ کیتا ہے اتھوں کھجوراں لیاں نے اتھوں زمزم پھڑیا تے بڑے ایزی ماحول اندر ایئرپورٹ تے آیا ہے. نالے انہاں سلام آکھیا ہے نالے انہاں بورڈنگ کارڈ ہاتھ دتا ہے. کسے نے پوچھیا ہی نہیں کسے نے ڈکیا ہی نہیں کسے نے روکیا ہی نہیں. ایزی ماحول تے جہاز چلا گیا ہے بالکل من و ان. یہی حساب ہے خواہشات پوریاں کرن والے دا ضروریات پوریاں کرن والے دا رب دی عدالت اندر خواہشات دیاں پنڈاں لد کے لے جان والا بندہ پھڑیا جائے گا تے جنہیں ضرورتاں پوریاں کیتیاں نے انج جنت دا بورڈنگ کارڈ لبے گا تے رب دی جنت دا مہمان بن جائے گا. اللہ اللہ میں قربان جاواں. توجہ کرنا قدرات تیزی وقار غور کر دے جانا درا. میں جنہ باتاں دا ذکر پیا کرنا درا محبت نل پیار نل سن دے جانا. میری اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے ایک دن اللہ دے پیغمبر نے زمین دے کوئی چورس ڈبہ بنایا مربع شکل اندر. نبی پاک علیہ السلام نے انج ڈبہ چورس بنا کے مربع شکل اندر نبی پاک نے وچ نکیاں نکیاں لکیراں کھچیاں چھوٹیاں چھوٹیاں. پھر اللہ دے پیغمبر نے کچھ لکیراں بڑیاں بڑیاں کھچیاں ایڈیاں بڑیاں کہ او مربع شکل
شکل دے ڈبے تو باہر جان لگ پئیاں میرے پیغمبر فرماندے نے صحابیو ادھر دیکھو تانوں گل سمجھاواں نقشہ بنا کے تحریرن مسئلہ سمجھانا بھی سنت نبوی ہے میرے پیغمبر دا طریقہ ہے میرے پیغمبر فرماندے نے اے جڑا چورس ڈبا باہر دیاں چار لکیراں نے بارڈر لگا ہویا ہے انسان دی زندگی ہے انسان دی زندگی دی حد ہے انسان دی زندگی دی حد ہے کہہ رہا یہ موت ہے جنیاں چار لکیراں نے موت دیاں نے ادھر بھی موت ہے ادھر بھی موت ہے ادھر بھی موت ہے پیچھے بھی موت ہے درمیان دے وچ انسان ابن آدم ہے تے اے جنیاں نکیاں نکیاں لکیراں نے نام انسان دی زندگی دے اندر آن والیاں نکیاں نکیاں پریشانیاں نے ابو بیمار ہو گئے نے امی بیمار ہو گئی ہے بیگم صاحبہ نو بخار ہو گیا ہے چھوٹا پتر بیمار ہو گیا ہے وڈا پتر جناب نو سٹ لگ گئی ہے نا ہن فلانا روڑا بن گیا ہے ہن آپ بیمار ہو گیا ہے اس زندگی دیاں نکیاں نکیاں پریشانیاں نے ایک جو نکلدا ہے دوجی اندر دوجی تو نکلدا ہے تیجی دے اندر زندگی بندے دی انج لنگ جاندی ہے حضرت امام شافعی رحمت اللہ تعالی علیہ فرماندے نے انسان دی زندگی کڈی عجیب ہے پہلے بندے کول پیسہ نہیں ہوندا تے صحت ہوندی ہے تے بندہ کہندا ہے پیسہ ہونا چاہیے پھر بندہ دن رات ایک کر کے پیسہ کماندا ہے پیسہ آ جاندا ہے صحت چلی جاندی ہے ہن کہندا ہے پیسہ جنہ مرضی لگ جائے صحت ہونی چاہیے پھر پیسہ لگ جاندا ہے صحت آ جاندی ہے پھر کہندا ہن پیسہ کوئی ہن پیسہ کمانا چاہیے پھر پیسے دی دوڑ دن رات لگاندا ہے فرمایا انجی بندے دی زندگی گزر جاندی ہے انجی زندگی دی ایام لنگ جاندے نے تے مک جاندے نے آقا فرماندے نے نکیاں نکیاں لکیراں انسان دی زندگی دیاں مشکلاں تے پریشانیاں تے اے جڑیاں لکیراں وڈیاں وڈیاں اس مربع شکل دے ڈبے چوں نکل کے تے باہر تک جاندیاں نے فرمایا انسان دیاں تمناواں نے انسان دیاں آرزوواں تے خواہشاں نے زندگی مک جاندی ہے تمناواں نہیں مکدیاں اے جڑے بندے نوں سزائے موت دتی جاندی ہے نا او دے کولوں بھی پوچھیا جاندا ہے ہاں بھی کوئی تیری آخری خواہش ہے تے دسنا کی مانا زندگی مکدی پئی ہے پر خواہشاں ہجے بھی نہیں مکیاں تمناواں ہجے بھی نہیں مکیاں فرمایا ہے بندے دیاں تمناواں نے جڑیاں موت تو بھی اگے تک جاندیاں نے تے پوریاں نہیں ہوندیاں خواہشاں کرنیاں ہی نہیں چاہیدیاں یارو خواہشاں کرنیاں ہی نہیں چاہیدیاں خواہشاں پوریاں کرو نا تے چنگیاں دی تکمیل اللہ تے سٹ دیو بس ضرورتاں پوریاں کرو اس دنیا دے اندر خواہشات دے مگر لگن والا بندہ نمازاں دی پرواہ نہیں کردا حج تے عمرے دی پرواہ نہیں کردا روزے تے تراویحاں دی پرواہ نہیں کردا ہن آپ سوچو ہاں ایک بندہ گھروں نکلدا ہے او دا نظریہ ہے میں بس اپنے بچیاں دی دار روٹی کمانی ہے انہوں ٹائم ریسٹ دا بھی ملے گا انہوں کو نماز دا وقت بھی ملے گا تے جڑا بندہ کروئے نظریہ لے کے نکلدا ہے میں شام تک 5 لاکھ روپیہ کمانا ہے انہوں فجر نظر نہیں آنی انہوں 5 لاکھ نظر آنا ہے انہوں عصر نظر نہیں آنی انہوں 5 لاکھ نظر آنا ہے انہیں 5 لاکھ دیاں دڑکیاں پیچھے سب کچھ چھڑ دینا ہے غافل ہو جانا زندگی دی اندر خواب غفلت میں سوئے ہوئے مومنوں عیش و عشرت بڑھانے سے کیا فائدہ آنکھ کھولو اٹھو یاد رب کو کرو عمر یوں ہی گوانے سے کیا فائدہ اپنے رب کو جوانی میں بھولا ہے تو اور طاقت کے بوتے پہ پھولا ہے تو جب جوانی ڈلے گی تو پچھتائے گا پھر یوں رونے رلانے سے کیا فائدہ آنکھ کھولو اٹھو یاد رب کو کرو عمر یوں ہی گوانے
سے کیا فائدہ اللہ اللہ میں قربان جاواں حضرات عزیز وقت انج دے بندے اللہ دی زمین تے گزرے نے جڑے بڑے بڑے طاقتور سن بڑے بڑے مالدار سن لیکن پھر بھی انہاں اپنیاں ضرورتیں پوریاں کیتیاں ضرورتاں پوریاں کر کے دنیا تو چلے گئے ایک دن نا سیدنا حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ اے روٹیاں جڑیاں نے نا اے گندم دیاں روٹیاں وردار سن تقسیم کر رہے سن تے یکدم ٹائی مار کے رون لگ پے صحیح البخاری وچ لکھیا ہے پوچھیا گیا انس روندے کیوں پے جے فرماندے نے اے جڑی روٹی اللہ دے نبی نے پوری زندگی کدی رج کے نہیں کھادی نبی پاک نے کدی رج کے نہیں کھادی اللہ دے پیغمبر نے کدی رج کے روٹی نہیں کھادی دنیا تو لنگ گئے پر کچھ نہ لے کے گئے دنیا تو گزر گئے پر کچھ نہ اپنے نال بن کے لے کے گئے اللہ اللہ میں قربان جاواں سیدنا حضرت یوسف علیہ السلام اللہ دے برگزیدہ پیغمبر اللہ دے چنیدہ پیغمبر جنہ دنہ دے اندر مصر وچ قید پہ گیا ہے کھانو کچھ نہیں لبدا گندم کوئی نہیں بحران پہ گیا ہے 7 سالاں دا محیط بحران ہے نا حضرت یوسف پیغمبر نے خواب دی اس تعبیر دے مطابق جڑی تعبیر اللہ نے سکھائی ہے نا وہ دے مطابق تدبیر پہلے ہی کر لی سی غلہ پہلے جمع کر کے رکھ لیا سی آپ نے اعلان کر دیتا اوے مصر والے ہو تے مصر تو باہر والے ہو جننے جننے تواڈے کول پیسے ہے گے نے نا انہوں نے پیسے لے کے آ جاؤ تانوں غلہ دیتا جائے گا تانوں غلہ دیتا جائے گا اللہ اللہ میں قربان جاواں سیدنا حضرت یوسف علیہ السلام نے مندر اعلان کر دیتا ہے لوگ آ رہے نے گلہ لے کے جا رہے نے نا مفسرین فرماتے نے حضرت یوسف علیہ السلام صبح دے ٹائم ادھی روٹی کھاندے نے تے شام دے ٹائم بھی ادھی روٹی کھاندے نے پوچھیا گیا رب دے نبی جی ادھی روٹی کھان دا کی مانا اپنے کول تے گندم وادھوے لوگوں پہ برتانیا ادھی ادھی روٹی کیوں پہ کھاندے جے حضرت یوسف فرماتے نے بھوک لگے گی تے بھوکے یاد رہن گے بھوک لگے گی تے بھوکیاں دا خیال رہے گا جدوں میں یوسف نو بھوک لگے گی تے پتہ لگے گا جدوں غریب دے بچے نو روٹی نہیں لبدی تے دے باپ دے دل تے کی گزردا ہے کائنات دے لوگو جدوں بندہ رج رج کے کٹا بنیا ہوئے جدو بندے دا کھا کھا کے منگلا ڈیمیج دا بڑا ہویا پیا ہوئے پھر انہوں کدوں ماڑے یاد رہی دینے پھر انہوں کدوں بیتے ہوا دو پیر دے ٹیم لینڈ چھ لگ کے آتا نہیں دیاں دا کدوں فکر رہی دائے فکر ہو دو رہی دائے جدو بندہ آپ بھوک والا ہوئے جدو بندے نو آپ بھوک لگ دی ہوئے سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ میں قربان جاواں حضرت بکر صدیق خلیفہ بن گئے بادشاہ بن گئے وقت دے حاکم بن گئے وقت دے پرائم منسٹر بن گئے تے صبح ہوئی نا تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے اپنا کپڑا چکیا جڑا بیچ دے ہوندے سن تے مغرب پائی تے مدینے دے بازار چ ویچن ٹر پے وقت کا بادشاہ کپڑا بیچ رہے صحابہ کرام نے بھی کیا انہاں کیا ابو بکر بھی کر دیو فرمایا وہ اپنی جگہ تے میرا کام اپنی جگہ تے اے میرا کام اپنی جگہ تے آخر میں کو کمانا نہیں ہے اپنے بچیاں دی دار روٹی دا بھی انتظام کرنا ہے انہوں نے کہا مجلس شورا بیٹھ گئی آپ کے لیے یہ بات ٹھیک نہیں ہے آپ خلیفۃ المسلمین ہیں امیر المومنین ہیں اگر آپ اپنی تجارت کے لیے نکلیں گے یہاں جو لوگ آپ کے پاس مسائل لے کر آئیں گے آپ کو غیر حاضر پائیں گے مسائل کون حل کرے گا آپ یہاں بیٹھیں مسند خلافت پر بیٹھیں ایوان میں بیٹھیں آپ چھوڑ دیں ہم آپ کا وظیفہ مقرر کر دیتے ہیں جو آپ کو منتھلی ملتا رہے گا یہ مجلس شورا نے پاس کرتا ہن گل آئی بھی تہاڈا وظیفہ کنا مقرر کرنا ہے
تے حضرت ابوبکر صدیق بولے سیدنا حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ فرما دینے میرا وظیفہ ہنہ مقرر کر دیو جنہ مدینے دے مزدور دا وظیفہ ہے جنہ مدینے دے مزدور دا وظیفہ ہے اللہ اللہ امیر المومنین جے دی وجہ کی ہے فرمایا بجائے بے جے بہتا کرو گے تے پھر مینوں مزدوران دا خبر نہیں رہے گی مزدوران دا پتہ نہیں رہے گا ماڑیاں دا پتہ نہیں رہے گا سبحان اللہ حضرت ذی وقار پھر میرے پیغمبر دی اس مسند نو حضرت ابوبکر صدیق خلیفہ بلا فضل نے کڈے تیار نل چلایا ہے کڈے طریقے نل چلایا ہے ایتھے تے زکمہ زکات کمیٹی دا ممبر ہی ساڈے کولوں سانبھیا نہیں جاندا وہ جناب کھائی جاندا ہے ادھر جناب ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ 2 سال تک حکمرانی کر کے دنیا تو جا رہے ہیں تے گھر وچ نویں کفن دے پیسے کوئی نہیں گھر وچ نویں کفن دے پیسے کوئی نہیں تے آپ دی بیٹی میری تواڈی ماں سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا رو رہیاں نے آپ فرماتے نے پتر رون دی وجہ کیا ہے رون دی کس واسطے پئیے ابا جی میں سواب تے رون دی پئیاں وقت دا بادشاہ دنیا تو جاندا پیا ہے تے گھر وچ نے پیسے کوئی نہیں کہ نویں کفن دیاں چادراں تانوں دے دتیاں جان تے جناب صدیق رو کے فرماندے نے اے میری بیٹی عائشہ ایدے وچ پریشانی والی کیڑی گل ہے پرانیاں چادراں نوں دھو لینا ہے تے دھو کے مینوں انہاں وچ کفن دے دینا ہے تے جے نواں کپڑا لب جائے نا تے نواں کپڑا کسے غریب نوں دے دینا ہے کیونکہ جڑے مر جاندے نے انہاں نالوں زندیاں نوں کپڑیاں دی زیادہ ضرورت ہوندی ہے انہاں نوں زیادہ ضرورت ہوندی ہے اے اودوں دی گل ہے جدوں لوکاں دے دل وچ قدر موجود سی جدوں وقت دے بادشاہ صرف اپنیاں ضرورتاں پوریاں کریا کردے سن تے جدوں دے بادشاہ اپنیاں خواہشاں پوریاں کرن لگ پے نے اودوں دے قریباں دے بچیاں نوں پھٹے کپڑے لب دے نے تے جناب لکڑ دے تے پتھر دے بنے سٹیچواں دے اوتے ہزاراں تے لکھاں دے لہنگے پوا دتے جاندے نے جنہاں وچ جان کوئی نہیں انہاں تے کپڑے نے تے جنہاں وچ جان ہے او ننگے پھردے پے نے او لوگو اودوں ہوندا ہے جدوں حاکم وقت اپنیاں تمناواں پوریاں کرن لگ جان جدوں دولت مند بندے اپنے خواہشات دی تکمیل پیچھے ماڑیاں نو اپنے پیراں تھلے دتاڑن لگ جان اللہ اللہ میں قربان جاواں حضرات دی وقار سیدنا حضرت عمر رضی اللہ عنہ دا دور خلافت جناب عمر رضی اللہ عنہ دے دور اندر آپ نے شام دا گورنر بنایا کنو حضرت ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالیٰ عنہ شام ایڈا بڑا صوبہ سی آج کلے شام چ 4 ملک نے اردن ہے فلسطین ہے لبنان ہے شام ہے آج اکیلے شام کے 4 ملک ہیں تب شام ایک صوبہ تھا اندازہ کریں کہ اتنے بڑے صوبہ اتنا بڑا صوبہ اور اتنے بڑے صوبے کا گورنر کیا ٹھاٹ ہوئے گی کیا دی شان ہوئے گی ایتھے جب بندے مار جے تاں ہو جانتے 4 پراڈواں تو کٹ جاندے ہی کوئی نہیں ایتھے تے بندے روٹی کھان بھی جانتے جناب 25-30 جناب گن مہینہ تو بغیر جاندے کوئی نہیں ایتھے تے ساڈا خون ہے ایتھے تے ساڈا پسینہ ہے تے نکلدا پیا پراڈو دے سلنسر دے وچوں ایتھے تے ساڈے پیٹ کٹے جاندے نے او لوگو ادھر دیکھو شام کا گورنر امیر ترین صوبہ آج 4 ملک بنے پڑے اس کے اتنا امیر صوبہ اور صوبے دا مالک ابو عبیدہ بن جراح رہائش کتھے رکھیے رہائش شام صوبے دے سب تو امیر شہر اندر کی نائے شہر دا دمشق شہر وچ رہائش رکھی ہوئی ہے اللہ اللہ میں قربان جاواں سیدنا حضرت امیر المومنین آئے شام دے دورے تے آئے بیت المقدس جدو فتح کیتا نا ادو آئے تے فرماتے نے حضرت عمر دی عادت مبارکہ سی آپ دے گورنرانو چیک کر دے رہے ہیں
निजी तौर पर वेखते रहिंदे सन भी ये करदे की ने, इन्हां कोल माल किन्ना है, ये किन्ना को हासिल करदे ने, इन्हां कोल दौलतां किन्नियां ने। हज़रत उमर रज़ी अल्लाह तआला अन्हु दा एक तरीका कार सी, अल्लाह अल्लाह मैं कुर्बान जावां, तवज्जो करना हज़रात दी वकार गौर करना। आप शाम अंदर आए, शाम दी रेलवे नूं वेखिया, शाम दी ठाठ बाट नूं वेखिया, दिल अंदर ख्याल आया शाम ते बड़ा बड़ा सूबा ते बड़ा अमीर सूबा है, गवर्नर अबू उबैदा बिन जर्राह ने, क्यों ना मैं इन्हां दा मुहासबा करा, पता करा। फरमाते ने अबू उबैदा बिन जर्राह, कल मैं तुहाडे मकान अंदर जाना है, कल मैं तुहाडे मकाम दा विजिट करना है। ते हजरत अबू उबैदा बिन जर्राह चौंक गए। फरमाते ने नहीं नहीं उमर, नहीं नहीं अमीर अल मोमिनीन जी, रहन दो, तुसी की करना है। मेरा मकान वेख के ते दिल विच शक पक अंदर बदलन लग पिया, जिहड़ा अबू उबैदा बिन जर्राह मैनू मना करदा पिया है, इहदा मतलब है कोई बड़ा वड्डा महल पाया होएगा जिहड़ा मैनू वेखण नहीं दिता जा रहा। फरमाते ने नहीं नहीं मैं तेरा मकान जरूर वेखना है, दस ना तेरा मकान किहड़े शहर अंदर है? जी मेरा मकाम दमिश्क अंदर है। हो दमिश्क ते बड़ा वीर शहर, जिवें अपना अजकल लाहौर कह लो, इस्लामाबाद कह लो, कराची कह लो, एडे दौलतमंदां दा, एडे बड़े बड़े ताजरां दा शहर दमिश्क, ओदे विच तुहाडा मकान है। लगदा है कोई बड़ी जबरौन कोठी पाई हुई है ना। बस फैसला हो गया, कल मैं तुहाडे मकाम दा विजिट करना है ना। अगला दिन आ गया है, हजरत अबू उबैदा बिन जर्राह अगे अगे जा रहे हैं, हजरत अमीरुल मोमिनीन पीछे पीछे जा रहे हैं। दमिश्क दे मेन बाजार अंदर बड़े, इंज चलते गए, बाजार मुकिया ते एक कच्चा जा मकान आया, एक कच्चा जा मकान आया। ओदे दरवाजे दे अगे अबू उबैदा बिन जर्राह खड़े हो गए ते फरमाते ने अमीरुल मोमिनीन जी ऐ मेरा मकान है, ऐ मेरा मकान है। ते हज़रत उमर रज़ी अल्लाह खुदा मकान वाल वेखदे ने ते हज़रत उमर दियां अखां चों हंझू डुल आए, रोण लग पे। फरमाते ने सच फरमाया नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने, मेरी उम्मत दा अमीन देखना है ते अबू उबैदा बिन जर्राह नूं वेख लो, ये वाकई मेरी उम्मत दा अमीन है। एडे बड़े सूबे दा मालिक है, लेकिन कुछ भी कोल कोई नहीं, कच्चा मकान कच्चा घर कुछ नहीं हासिल कीता, कोई बिल्डिंगां नहीं पाइयां, कोई लोकां दा माल इकट्ठा नहीं कीता, कोई लोकां दी जायदादां ते कब्जा नहीं कीता। हज़रात दी वकार ओ लोग ने जेड़े दुनिया तो लंघ गए पर कुछ न लैके गए, दुनिया तो चले गए अपनियां यादां छड़ गए, दुनिया तो चले गए अपने तज़किरे छड़ गए, दुनिया तो चले गए अपनियां अज़मतां छड़ गए। अज उन्हां नूं दुनिया तो गए नूं कई बरे गुजर गए ने, लेकिन अज भी उन्हां दे तज़किरे जिंदा ने। अज भी लाहौर दी एक मस्जिद दे अंदर उस उम्मत दी अमीन दा तज़किरा पिया हुंदा है। ओ उम्मत दा अमीन जिहड़ा बंगले विच नहीं सी रहिंदा, ओ उम्मत दा अमीन जिहड़े महल्लात विच नहीं सी रहिंदा, उस उम्मत दी अमीन दा तज़किरा अज लाहौर दी एक मस्जिद दे अंदर अदनान जा फकीर पिया करदा है, जिन्हें गवर्नर होने दे बावजूद भी एक जनाब कच्चे मकान अंदर जिंदगी बसर कर दी है। हज़रात दी वकार की समझ आया, तकमील न करो ख्वाहिशात दी मगर न लगो ख्वाहिशात दे। ख्वाहिशां चंगियां अल्लाह दे सुपुर्द कर दियो ना, रब आपे पूरियां कर देगा। जदों बंदा अपनियां ख्वाहिशां अल्लाह ते सुट दिंदा है ना, फिर रब पूरियां भी कर दिंदा है। ते जे बंदा आखे मैं लोकां दा माल खा के ख्वाहिशां पूरियां करां, फिर क़यामत में एक एक गल दा हिसाब देना पैगा। है ना कामों की दे अंदर हजे भी कारी साहब जिंदा ने, कहंदे ने जनाब मस्जिद दे अंदर मगरब तो बाद एक सफीर आया, उन्हें अपील की फंड दी, कुछ होया फंड ना होया, सारे नमाजी चले गए। जदों नमाजी चले गए ना ते कल्ला बैठा सी बाबा, ते मैं उन्होंने पूछा बाबा खाना खाना है, मैं तेनू खाना लिया के देवां। देखो बाबा कहंदा है कारी साहब खाना ते खाना है, पर अज मेरा दिल करदा है देसी कुक्कड़ होवे, देसी घ्यो विच पक्या होवे, देसी कुक्कड़ होवे देसी घ्यो च पक्या होवे। ते कारी साहब कहंदे ने मेरा हासा निकल गया। मैं हला कल दस वीर ते शौक वेखो, कल दा बंदा तेदियां ख्वाहिशां वेखो
ویکھو بھی دیسی کیوں تے دیسی ککڑ اے ہن پتہ نہیں وہ کہنے لگے میں گلاں کردا ٹر گیا میں کہا بھائی جویں دا میرے کول ہے میں تو ہی کھوا سکنا ایدے نے میں گلاں کردا گھر چلے گیا میں کرے بیٹھ گیا وہاں مقام دا باہر دا دروازہ کٹ گیا میرا بچہ گیا ہے وہ جناب ایک برتن لے کے آیا ہے جو دے آپ اندر برتن پکڑیا میں کہا پتر کیے بابا ایک بندہ ایک بچہ باہر آیا ہے وہ بچہ ہے جناب برتن پکڑا کے چلا گیا ہے تے کہتے نے وہ جدو میرے نیڑے لے کے آیا تے میں غران ہو گیا دیسی ککڑ دیسی کیوں وچ پکیا ہویا میں ہس پیا ماں تے میں چک کے بابا جی دے کے جا کے رکھ دیتا ہے میں کہا بابا لگتا ہے تو خواہش کیتی ہے اللہ پاک نے وہ دی تکمیل کر دیتی ہے جدو بندہ خواہشاں کر لیندہ ہے نا وہ دیاں تکمیلہ رب تے سٹ دیندہ ہے اللہ پاک پھر آپ تے کرم کر دیندے نے اللہ پاک پھر آپ تے رحمتاں کر دیندے نے اللہ پاک پھر آپ تے دروازے کھول دیندے نے اللہ پاک پھر آپ تے بندے پیدا کر دیندے نے فرمایا فرائیت من اتخذ الہہ هواه وأضله الله على علم وختم على سمعه وقلبه وجعل على بصره غشاوة اللہ دنیا کے اے مسافر منزل تیری قبر ہے طے کر رہا ہے جو دو دن کا یہ سفر ہے دنیا کے اے مسافر یہ اونچے اونچے محل کچھ کام کے نہیں ہیں یہ عالیشان بنگلے کچھ کام کے نہیں ہیں 2 گز زمین کا ٹکڑا 2 گز زمین کا ٹکڑا چھوٹا سا تیرا گھر ہے دنیا کے اے مسافر منزل تیری قبر ہے طے کر رہا ہے جو 2 دن کا یہ سفر جب سے بنی ہے دنیا لاکھوں کروڑوں آئے باقی رہا نہ کوئی مٹی میں سب سمائے اس بات کو نہ بھولو سب کا یہی حشر ہے دنیا کے اے مسافر منزل تیری قبر ہے طے کر رہا ہے جو تو میرے گھر تو سامنے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سنگیت نادرن والا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم افرأیت من اتخذ الہہ ہواہ وأضلہ اللہ علی علم وأضله الله على علم وختم على سمعه وقلبه وجعل على بصره غشاوة فمن يهديه من بعد الله أفلا تذكرون وآخر دعوانا ان الحمد للہ مینو لینا پھرو اینا شہران دے وچ مینو لینا پھرو اینا شہران دے وچ دل لگ دائے نبی جی دے پیران دے وچ او دل کر دائے میں روزی دی پاسوں وہاں اس جنت تو کدی نہ اداس ہواں لکھیا جاواں بلالاں تے زبیراں دے وچ دل لگ دائے نبی جی دے پیراں دے وچ الحمدللہ احمد بھائی انہاں دی والدہ بیمار شفا دے الحمدللہ رب العالمین
والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ یا اللہ جتنے مسلمان بیمار نے سب کو شفا عطا فرما۔ مولا کریم چھوٹے بڑے مرد عورتاں گھراں اندر اسپتالاں اندر درون ملک بیرون ملک جتنے بیمار نے سب کو شفا عطا فرما۔ یا اللہ مقروضاں دے قرضے دور فرما، پریشانیاں دور فرما۔ اللہم اکفنا بحلالک عن حرامک واغننا بفضلک عمن سواک۔ اللہم اکفنا بحلالک عن حرامک واغننا بفضلک عمن سواک۔ یا اللہ اس مسجد نو دے خطیب نو امام نو معاونین نو منتظمین نو بانیان نو ساڑھے آئی دے میزبان والا سب نو برکت عطا فرما۔ میرے مولا کریم جتنے مسلمان واحدین فوت ہو گئے اللہ انہاں دی مغفرت فرما، اللہ انہیں درجات بلند فرما۔ اللہ جو سنیا عمل دی توفیق عطا فرما، اگر کوئی کمی کوتاہی رہ گئی ہوئے اپنی رحمت نال درگزر فرما۔ وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین برحمتک یا رب۔ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ اما بعد اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم کنتم خیر امت اخرجت للناس تأمرون بالمعروف وَتَنْهَوْنَ عَنِ الْمُنْكَرِ صدق اللہ العظیم۔ حضرات، اللہ تعالیٰ کا بہت ہی زیادہ شکر ہے کہ جس اللہ تعالیٰ نے مینوں اور تانوں اپنے گھر مسجد اندر آن دی توفیق عطا فرمائی۔ فخر کیتا کرو، غرور کیتا کرو اس بات تے کہ کوئی بازار دی زینت بند ہے، کوئی گلیاں دی زینت بند ہے، کوئی اپنے بیٹھک دی چار دیواری اندر دوستاں دی محفل اندر بہ کے محفل دی زینت بند ہے، کوئی کس حالت اندر کوئی کس حالت اندر۔ سانو فخر کرنا چاہیے، غرور کرنا چاہیے کہ ایسی کسی اور چیز دی زینت نہیں بنے، ایسی اللہ دے کار دی زینت بنے۔ اللہ نے سانو اپنے گھر بلایا، یہ کوئی چھوٹا مقام نہیں، چھوٹا درجہ نہیں، چھوٹی عظمت نہیں، چھوٹی شان نہیں۔ اللہ اکبر۔ کوئی کسی نو دعوت دیندہ ہے کہ آ میرے بیٹے دی شادی ہے، شادی حال اندر پروگرام ہے، اتھے بڑا شور شرابہ ہونا ہے، اتھے ڈھول دھماکہ چلنا ہے، باجے گاجے چلائے جانے نے، تینوں دعوت دے تو آنا ہے۔ کئی لوگ بڑے فخر نال جاندے نے کہ سانو فلاں وڈے بندے نے دعوت دیتی ہے کہ ان دے بیٹے دے ولیمے دے اے پروگرام میں بڑا فخر کر۔
حالانکہ مسلمان اس چیز تے فخر نہیں کرنا چاہیے، مسلمان تے نیکی کر کے، نماز پڑھ کے، قرآن پڑھ کے، اللہ نو یاد کر کے فخر کرنا چاہیے۔ اللہ دے قرآن نے میری اور تواڈی ایک عظمت بیان کی تھی۔ عظمت بلا کی، کنتم خیر امت اخرجت للناس، فرمایا میرے محبوب پیغمبر تواڈی جڑی امت ہے نا، انہاں دا بڑا مقام ہے، عام امتاں طرح نہیں۔ موسیٰ پیغمبر علیہ السلام دی امت ہے، ابراہیم علیہ السلام دے منن والے، نوح پیغمبر دے منن والے، الغرض تمام انبیاء کرام دے منن والے، اونی شان اونا دی نہیں جنی شان آمنہ دے لال در یتیم جناب محمد صلی اللہ علیہ وسلم نو منن والے نے، اللہ نے انہوں نے عظمت دی تھی۔ ماشاءاللہ مولانا یاسر اکبر میرا بھائی، میرا ویر تشریف لے آئے نے، اللہ تعالیٰ انہوں نے جزائے خیر عطا فرمائے۔ کنتم خیر امت اخرجت للناس، ایسی مقام والے بڑا کیوں؟ اس بات تے بھی غور کر کہ اللہ نے سانو عظمت والا کیوں بنایا ہے، سانو شان کیوں دیتی؟ فرمایا تأمرون بالمعروف وتنہون عن المنکر، کہ ساڈا کام بھلا کی ہے نا، ایسی لوگانو نیکی دی دعوت دینے تے برائی تو لوگانو روک لے، یہ ساڈا کام ہے، یہ ساڈے ذمہ لگیا ہے۔ تو ہن اصل کام چھاڑ کے کوئی بندہ برائی دی دعوت دیندہ پھرے تے کہے میں نبی پاک دی امت وچوں آن تے میرا شان بڑا ہے، نہیں، تیرا شان شون کوئی نہیں، تو ہے ہی بدبخت دیں، تیرا کام سی نیکی دی دعوت دینا تے تو برائی نو پھلاندہ پہ۔ تو حضرات اے جرا پروگرام محفل آج سجائی گئی ہے نا، اندہ ایک ہی مقصد ہے کہ کسی طریقے دنال لوگاں دی زندگی چینج ہو جائے، لوگ بدل جائیں، قرآن حدیث سنن اینا دے دلاں اتے اثر کرے، قرآن اینا دی دلاں دی زندگی بدل جائے۔ لیکن افسوس اس بات ہے کہ قرآن سن بھی لینے لیکن دل پھر بھی چینج نہیں ہوندہ، پھر اوہی گندے تے گندے، پھر اوہو برے تے برے، پھر اوہی غلطیاں کر رہے ہیں۔ قرآن پڑھ کے بھی غلط بازیاں نہیں چھڑ دے، قرآن سن کے نہیں چھڑ دے۔ حضرات ایسا بندہ غور کرے، توجہ کرن دی ضرورت ہے۔ تو حضرات میں اس پروگرام دا آغاز تلاوت قرآن مجید نہ کرنا وا، تلاوت واسطے میں دعوت دینا میرے پیارے بھائی قاری رانا طیب صاحب کینچی تو تشریف لے آئے، اللہ تعالیٰ نے جزائے خیر عطا فرمائے۔ تو یہ سارے ماشاءاللہ مصروفیت چھوڑ کے آئے، میں نے پتہ ہے جس طرح دا پر فتن دور جا رہے ہیں نا، ایک منٹ بھی بندے نو فارغ لب دے نہیں، کام ہی انہیں نکل آئے نے، مصروفیت آئیں انہیں نکل آئے، تسی چھڑ کے آئے ہو، اللہ تعالیٰ تم جزائے خیر عطا فرمائے۔ میں تلاوت واسطے دعوت دینا محترم قاری رانا طیب صاحب۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم،
الله نور الله نور الله نور السماوات والأرض مثل نوره كمشكاة فيها مصباح المصباح في زجاجة الزجاجة كأنها كوكب دري يوقد من شجرة مباركة زيتونة لا شرقية ولا غربية يكاد زيتها يضيء ولو لم تمسسه نار نور على نور نور على نور نور على نور يهدي الله لنوره من يشاء ويضرب الله الأمثال للناس والله بكل شيء عليم في بيوت أذن الله أن ترفع ويذكر فيها اسمه يسبح له فيها بالغدو والآصال رجال لا تلهيهم تجارة ولا بيع عن ذكر الله وإقام الصلاة وإيتاء الزكاة يخافون يوما تتقلب فيه القلوب والأبصار أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا لا تلهكم أموالكم ولا أولادكم عن ذكر الله ومن يفعل ذلك فأولئك هم الخاسرون وأنفقوا مما رزقناكم من قبل أن يأتي أحدكم الموت ويقول رب لولا أخرتني إلى أجل قريب فأصدق وأكن من الصالحين ولن يؤخر الله نفسا إذا جاء أجلها والله خبير بما تعملون بسم الله الرحمن
صدور الناس من الجنة والناس صدق الله العظيم. کلا سارے جگ نو ہے پالنا ہے تو ماڑیاں غریباں نو سنبھالنا ہے تو کلا سارے جگ نو ہے پالنا ہے تو ماڑیاں غریباں نو سنبھالنا ہے تو تیرے باجو ڈبی کوئی نہیں تار سکدا تیرے باجو ڈبی کوئی نہیں تار سکدا تیرے باجو کوئی بھی نہیں مار سکدا کیونکہ ڈبے ہوئے بیریاں نو تارنا ہے تو ماڑیاں غریباں نو سنبھالنا ہے تو ماڑیاں غریباں نو سنبھالنا ہے تو چرندے تے پرندے تیرا ذکر کر دے چرندے تے پرندے تیرا ذکر کر دے روزی دن کدے او فکر کر دے کیونکہ پتھراں چ کیڑیاں نو پالنا ہے تو ماڑیاں غریباں نو سنبھالنا ہے تو ماڑیاں غریباں نو سنبھالنا ہے تو چھوٹی جی نعت دو کو جملے تو میرا سلام ہے ذرا توجہ نال سماعت فرمانا سونے نے سونے نو بنایا ہے کمال دا سونے نے سونے نو بنایا ہے کمال دا رتبہ بلند ویکھو آمنہ دے لال دا جی رتبہ بلند ویکھو آمنہ دے لال دا رب نے بنایا نہ کو سونا دے نال دا رتبہ بلند ویکھو آمنہ دے لال دا جی رتبہ بلند ویکھو آمنہ دے لال دا سیرت بھی سونی ہے سونے مجبیل دی سیرت بھی سونی ہے سونے مجبیل دی عرش بنی سیرگاہ فرش دے مکین دی حسن و جمال نہ کوئی اس دی مثال دار رتبہ بلند ویکھو آمنہ دے لال دا جی رتبہ بلند ویکھو آمنہ دے لال دا جنہ جنہ تکیا او تک دے رہ گئے جنہ جنہ تکیا او تک دے رہ گئے بول گئیاں چھائیاں آکے قدمہ چ بہ گئے سانی کوئی نہیں میرے مصطفیٰ دے نال دا رتبہ بلند ویکھو آمنہ دے لال دا جی رتبہ بلند ویکھو آمنہ دے لال دا